بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کھیڈاں دے نال میں آں مفاز کریم۔ ناظرین، پی ایس ایل توں بعد بنگلہ دیش دے خلاف ٹیسٹ سیریز the challenge ہے تے ہن پہلا مقابلہ میرپور وچ کھیڈیا جا رہیا ہے تے بنگلہ دیش نے پہلاں بیٹنگ کردا ہویا 300 پلس رنز بنا لئے نیں۔ اسیں سٹیٹس بارے تہانوں دسیے تے شادمان اسلام 8 رنز تے محمود الحسن 13 رنز بنا کر آؤٹ ہوئے نیں۔ اس توں علاوہ اوہناں دے کپتان دی گل کریے، نجم الحسین شانتو دی، 101 رنز بنائے نیں، 12 زبردست چوکے لائے نیں۔ بڑے اچھے بیٹر نیں، اچھی فارم وچ موجود نیں، تقریباً 2 یا 3 سال توں مسلسل پرفارم کر رہے نیں اپنی ٹیم لئی۔ تے اج پاکستانی بولرز وی تھوڑے جیہے گھبرائے نظر آئے نیں۔ شاہین شاہ آفریدی، محمد عباس تے حسن علی نے اجے اک اک وکٹ اپنے ناں کیتی ہے۔ محمد نعمان وی اس طرح اپنا جادو نہیں دکھا سکے، لیکن ویکھدے ہاں کہ اگے جا کے کی ہوندا ہے۔ دوجی خبر ہے کہ آسٹریلیا نے دورہ پاکستان دا اعلان کرتا ہے تے پہلا میچ 30 مئی، دوجا 2 جون تے تیسرا میچ 4 جون نوں کھیڈیا جائے گا۔ لیکن جیہڑے کجھ کھلاڑی اوہناں دے آئی پی ایل کھیڈدے پئے نیں، اوہ پاکستان نہیں آن گے۔ اوہناں نے واضح طور تے کہہ تا ہے، ساڈیاں جیہڑی کمٹمنٹس نیں، اوہ آئی پی ایل دے فرینچائزز تے اونرز دے نال نیں۔ لیکن ہن ایہہ سوشل میڈیا اتے وی طوفان آ گیا کہ جی آسٹریلیا دی سی ٹیم کیوں آ رہی ہے پاکستان کھیڈن؟ ویکھدے ہاں جی ایہدے ہن کی کانسیکوئنسز نکلدے نیں۔ ساڈے نال جعفر حسین صاحب موجود نیں۔ جعفر صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ ذرا پہلاں ٹیسٹ میچ دی گل کردے ہاں۔ پہلاں پاکستان نے ٹاس جت کے بولنگ دا فیصلہ کیتا تے اج خرم شہزاد تے ساجد خان نوں وی نہیں کھڈایا۔ فیر جس کمفرٹیبلی بنگلہ دیش دی ٹیم بیٹنگ کردی پئی ہے، تہانوں نہیں لگدا کہ سانوں پہلے بیٹنگ کرنی چاہیدی سی؟ جی مفاز، بالکل تسیں ٹھیک کہیا کہ پاکستان تے بنگلہ دیش دا جیہڑا ٹیسٹ میچ ہے، اوہ میرپور دے وچ شروع ہو چکیا ہے تے اوہدے وچ پاکستانی کپتان شان مسعود نے ٹاس جت کے بنگلہ دیش نوں پہلے کھیڈن دی دعوت دتی ہے تے بڑے اچھے طریقے نال اوہناں پورے اعتماد طریقے نال جدوں اننگز دا آغاز کیتا تے ستویں اوور the پہلی گیند تے شاہین شاہ آفریدی نے محمود الحسن نوں 8 رن تے جدوں آؤٹ کیتا تے اس توں بعد 10ویں اوور توں بعد 11ویں اوور they وچ اک بریک تھرو حسن علی نے دتا ہے۔ لیکن اس توں بعد کپتان نجم الحسن شانتو تے مومن الحق نے بہت ذمہ دارانہ اننگ کھیلدے ہویا تیجی وکٹ دے وچ 170 رن دی شراکت داری بنائی تے اس توں بعد جا کے نجم الحسن شانتو 101 رن بنا کے محمد عباس دی گیند دا شکار ہو گئے۔ جے ویکھیا جائے تے پاکستان نے ساجد خان نوں تے اوہناں دے نال خرم شہزاد نوں ریسٹ دتی، اوہناں نوں فائنل 11 شامل نہیں کیتا۔ ایہہ جیہڑا اک فیصلہ ہے، ایہدے اتے نو ڈاؤٹ اک سوالاں دے نشان نیں، سوالیہ نشان نیں، جیہدے وچ تہانوں خرم شہزاد دے نال جانا چاہیدا سی۔ بالکل۔ جے محمد عباس یا شاہین شاہ آفریدی دوواں وچوں اک کھلاڑی دی جگہ خرم شہزاد نوں فائنل 11 چ شامل کیتا جاندا تے زیادہ بہتر رہندا، کیونکہ اک تے بنگلہ دیش دی جیہڑی کنڈیشنز نیں، اوہ اوہناں نوں سوٹ کردیاں نیں، محمد عباس توں زیادہ اوہناں نوں کنڈیشن سوٹ کردے۔ نال اس توں علاوہ جیہڑی 2024 دے وچ اک بنگلہ دیش نے ساڈے پاکستان آ کے سیریز کھیڈی سی، اوہدے وچ اوہناں نے پہلی اننگ دے وچ چھ وکٹاں وی لئیاں سن تے اوہناں دا تھوڑا جیہا مورال وی ہائی سی بنگلہ دیش دے خلاف تے اوہناں نوں موقع دینا چاہیدا سی۔ دوجی گل جیہڑی تسیں کیتی کہ ساجد خان نوں جگہ نہیں دتی، تے ساجد خان نوں فائنل 11 چ جگہ نہ دین دا جیہڑا فیصلہ، اوہ اک اچھا فیصلہ ہے، کیونکہ پہلے وی اس گل تے بنگلہ دیشی وی کہہ رہے سن تے پاکستان دے وچ وی سارے جیہڑے ساڈے تجزیہ کار نیں، اوہ ایہہ گل کر رہے سن کہ بنگلہ دیش نے جیہڑیاں وکٹاں نیں، اوہ وکٹاں بنان گے جیہڑی فاسٹ بالراں نوں سپورٹ کرے گی۔ تے اوس حساب نال بالکل اچھا فیصلہ سی کہ ساجد خان دی جگہ اک ایکسٹرا فاسٹ بالر اسیں ایڈ کیتا۔ دی گل کریے، اوہناں کولوں نیا بال وی مشکل نال ہوندا۔ چلو، اک وکٹ ارلی لبھ گئی، 130 پلس تے بال ہی نہیں ہو رہیا۔ فیر جدوں ناہید رانا وغیرہ یا شرف الاسلام آن گے، اوہ تے 150 توں گھٹ بولنگ نہیں کردے۔ جی بالکل، تہاڈی گل بالکل درست ہے۔ اگے جا کے جیہڑی پچ ہے، اوہدا وی کل یا پرسوں جیہڑا اوہدا تھوڑا جیہا پچ دا بیہیویئر اوہ وی چینج ہوئے گا تے نو ڈاؤٹ جیہڑی بنگلہ دیش دے کھلاڑی ناہید الحسن نیں، اوہناں دی لائن، لینتھ تے سپیڈ بہت اچھی ہے تے یقیناً پاکستان دے بیٹسمیناں دا اک کڑا امتحان ہوئے گا، کیونکہ تسیں ویکھیا جائے تے اسیں جیہڑے دو کھلاڑی نویں ایڈ کیتے نیں، جنہاں دا ڈیبیو کرا رہے، اک اذان اویس نیں تے دوجے فضل اللہ نیں۔ بالکل۔ عبداللہ فضل نیں۔ ایہناں دوواں نوں ویکھیا جائے تے جو فائنل 11 ویکھیا جائے، ہجے تک جیہڑی لائن اپ دتی، اوہدے وچ نواں کھلاڑی امام الحق دے نال شاید اذان اویس اوپن کرن گے تے اوہناں لئی اک بڑا وڈا چیلنج ہوئے گا۔ لیکن بہتر ہوئے گا جے کپتان شان مسعود فرنٹ توں لیڈ کرن تے بنگلہ دیش دا جیہڑا ریسنٹ پیس اٹیک ایس ٹائم اوہناں دی اپنی کرکٹ دے طریق دا بہترین اٹیک جا رہیا ہے، تے اوہدے اگے آپ سامنے آن تے امام الحق نال آپ اوپن کرن تے نویں جیہڑے منڈے نیں عبداللہ فضل تے اذان اویس، اوہناں نوں پہلے تے چوتھے، سوری، پہلے ون ڈاؤن تے سیکنڈ ڈاؤن they اتے مڈل آرڈر دے وچ آزمایا جا سکدا ہے۔ اسیں جی بابر اعظم دی گل کریے، اوہناں دی انجری توں بعد ہن ٹیم وچ جگہ نہیں بنی تے ایہہ کنا وڈا دھچکا ہیگا تہاڈی نظر وچ؟ کیونکہ کجھ لوک تے ایہہ کہندے جی پاکستانی کھلاڑیاں the fitness دا ہمیشہ مسئلہ آ جاندا جدوں وی انٹرنیشنل میچ کھیڈنے ہوندے آ۔ ساڈے کول فٹنس کنسلٹنٹ موجود نیں گورے، اسیں ڈالاراں وچ پے کردے ہاں، لیکن فیر وی ساڈی فٹنس اتے اج وی سوالیہ نشان ہے۔ جی مفاز، جدوں دیکھو نا، جدوں اسیں پہلے وی ایہی گل کر رہے ہاں کہ جدوں کھلاڑی T20 cricket زیادہ کھیڈن گے تے فٹنس دے اتے کمپرومائز کرنا پئے گا۔ T20 cricket کھیڈن توں بعد کھلاڑی اپنی ٹیسٹ ٹیم دے مطابق اپنی فٹنس نوں برقرار نہیں رکھ سکدے۔ پہلے توں ایہہ گل ہو رہی اے کہ بابر اعظم نے T20 دے وچ، PSL دے وچ شاندار کارکردگی کیتی، لیکن اوس کارکردگی دی بنیاد دے اتے اوہناں توں ایہہ امید لا لئی جائے کہ اوہ ٹیسٹ کرکٹ دے وچ وی اوڈی شاندار کارکردگی دین گے تے اجے قبل از وقت ہوئے گا۔ دیکھیا جائے تے اوہناں دی جیہڑی انجری ہوئی اے، انجری دی وجہ توں سیریز توں تے پہلے ٹیسٹ توں باہر ہو گئے نیں۔ تے ایہو ہی اوہ سوالیہ نشان نیں جیہڑے اکثر اسیں پہلے وی چکنے آں کہ جدوں تسیں PSL دی بنیاد دے اتے ٹیسٹ ٹیم بناؤ گے یا ون ڈے ٹیم بناؤ گے تے فیر ایہو جیہے ہی رزلٹ تے نتائج سامنے آن گے۔ تسیں جیہڑی ون ڈے تے دی ٹیسٹ دی ٹیم بنائی، اوہنوں فرسٹ کلاس کرکٹ دی کارکردگی دی بنیاد تے اوہدے وچ کھلاڑیاں the fitness نوں پرکھن توں بعد بنایا جائے تے نتائج بہتر ہو سکدے نیں۔ بابر اعظم نے PSL دے وچ اچھی کارکردگی دتی، لیکن ایس توں پہلے جیہڑی اوہناں the test the form اے، اوہ کوئی ایڈی شاندار نہیں سی چل رہی۔ بالکل۔ تے اوہدی بنیاد تے بابر اعظم دا ہونا یا نہ ہونا صرف کہہ لو کہ اک دوجی ٹیم لئی ہو سکدا اے کہ اک سٹار پلیئر تہاڈے وچ کھیڈ رہیا، ایس توں علاوہ زیادہ فرق نہیں پائے گا۔ اچھا جعفر صاحب، شان مسعود دی اسیں جے گل کریے، ملتان سلطانز دے بطور وائس کیپٹن بڑا زبردست پرفارم کر چکے نیں۔ اوہناں واسطے کنا وڈا امتحان اے، کیونکہ اپنی فیر فارم نوں T20 دی، اوہ وی ٹیسٹ میچ وچ امپلیمنٹ کرنا مشکل تے ہوندا اے کسے وی پلیئر واسطے۔ دیکھیا جائے کہ شان مسعود دی اسیں اپنی بیٹنگ فارم دی گل کریے تے ایس توں پہلے، PSL توں پہلے جیہڑی آخری ساڈی ٹیسٹ سیریز سی ویسٹ انڈیز تے ساؤتھ افریقہ دے خلاف، اوہدے وچ اوہناں قدرے بہتر بیٹنگ کیتی سی۔ اوہدے وچ تسیں ویکھیا ہوئے گا کہ جدوں پاکستان پہلے ٹیسٹ میچ چیز کر رہیا سی تے اوہناں تھوڑی جیہی جارحانہ بلے بازی کردیاں ہویاں ٹارگٹ نوں جلدی اچیو کرن دے وچ اپنا اہم کردار ادا کیتا سی۔ اوس توں بعد اوہ PSL چ گئے نیں تے اوتھے وی اوہ تیز کھیڈے نیں تے PSL توں بعد ٹیسٹ ٹیم چ آنا، کیونکہ دوواں فارمیٹاں دے مزاج چ فرق اے۔ ایسے لئی جیہڑا کھلاڑی اے، جیہڑا کیپٹن اے ساڈا، اوہنوں چاہیدا اے کہ اوہدے مطابق فیصلے کرے، اوہدے مطابق اپنی بیٹنگ نوں ردھم چ لیائے۔ جے تسیں PSL the form he continue کرو گے تے ایہنوں وی T20 cricket نال کھیڈو گے تے جے فیر بنگلہ دیشی بڑی پراعتماد بلے بازی کر رہے، اوہدے جواب چ فیر ایہی ہوئے گا کہ سانوں واپس سر سٹ کے ہی آنا پئے گا۔ جے تسیں چاہندے ہو کہ تہاڈی ٹیم اچھا ٹوٹل بورڈ تے لائے، پہلی اننگ دے جواب وچ پہلی اننگ چ اچھا سکور کرے، تے فیر کپتان نوں ذمہ داری وکھانی ہوئے گی۔ PSL پچھلی چیز اے، اوہنوں بھل کے تے ٹیسٹ کرکٹ دے مزاج دے مطابق بیٹنگ وی کرنی ہوئے گی تے ٹیسٹ کرکٹ دے مزاج دے مطابق اپنے جیہڑے آپشنز نیں اوہناں نوں استعمال کرنا پئے گا۔ جنج بنگلہ دیشی کوچ نے 2 دن پہلے اک بیان دتا کہ 2024 والی جیہڑی سیریز سی اوہ تاریخ بن چکی اے تے اسیں اوہدے نال نہیں جاواں گے، بلکہ اسیں اوہ تاریخ دہراواں گے۔ اسیں اک نویں تحریک رقم کراں گے پاکستان نوں اپنے ہوم گراؤنڈ تے ہران توں بعد۔ تے ایسے لئی ایسے طرح ہی شان مسعود نوں وی چاہیدا کہ پرانا جیہڑا ماضی بن چکیا اوہنوں بھل کے تے اگے چلن، PSL نوں PSL تے چھڈن، T20 cricket نوں T20 cricket دی حد تک رہن دین تے ٹیسٹ کرکٹ دے مزاج دے مطابق اپنی بلے بازی تے اپنی جیہڑی کیپٹنسی نوں ہم آہنگ کرن۔ بالکل جی، ٹیسٹ کرکٹ تے T20 وچ بڑا فرق اے تے بنگلہ دیشی کوچ نے ایہہ گل کر کے سانوں تے ڈرا ہی دتا، جیہڑے زخم اے اوہ تازہ کر دتے نیں۔ اوہ ساڈے واسطے ہن ایہہ ایشیز سیریز توں گھٹ نہیں اے۔ بہرحال جعفر صاحب، اک ہور بڑی وڈی خبر اے جی، آسٹریلیا دی ٹیم دورہ کرے گی پاکستان دا، تن ون ڈے کھیڈے جان گے، لیکن کجھ کھلاڑی، جیویں میں اپنے انٹرو وچ دسیا کہ IPL دی کمٹمنٹس نال پاکستان نہیں آن گے۔ کرکٹ آسٹریلیا وی ایس حوالے نال کوشش کر رہی اے کھلاڑیاں نوں منان تے، لیکن اوہ مندے نہیں پئے۔ جیہدے وچ اسیں پیٹ کمنز دی گل کریے، سٹارک تے ہیزل وڈ، بڑے وڈے کھلاڑی نیں، اپنی ٹیم طرفوں بڑے سالاں توں پرفارم کر رہے نیں، اوہناں دا پاکستان نہیں آنا، فیر ایہہ تقویت نہیں ملے گی اوس پروپیگنڈے نوں جیہڑا بھارت کردا اے کہ جی آسٹریلیا دی سی ٹیم آ رہی اے پاکستان کھیڈن؟ جی مفاز، ایہہ گل تے بڑے کھلے طرح واضح اے سب دے اتے کہ جیہڑے ICC دے وچ جیہڑا بھارت دا اثر رسوخ اوہ زیادہ اے۔ نہ صرف ICC بلکہ دوجے جیہڑے ICC دے نال ملحق کرکٹ بورڈ نیں، اوہناں دے وچ وی بھارتی کرکٹ بورڈ دا اثر رسوخ ہمیشہ ویکھن چ آندا اے تے ہمیشہ جیہڑے کھلاڑی نیں اوہ اپنے ملک نالوں، اپنی نیشنل سائیڈ ولوں کھیڈن نالوں ترجیح IPL نوں دیندے رہے نیں۔ ماضی چ وی اسیں ویکھیا تے ہن وی ایہو ہی ہویا کہ آسٹریلیا دے جیہڑے اے کلاس کرکٹرز نیں، اوہناں صاف کہہ تا اے کہ اسیں IPL پہلے مکمل کراں گے تے فیر کسے دوجے پاسے نیشنل سائیڈ ولوں کھیڈاں گے، جیہڑا اک لمحہ فکریہ نہ صرف ICC لئی اے بلکہ کرکٹ دے معیار دے اتے سوالیہ نشان کھڑے کردا اے کہ کی اک کرکٹ بورڈ اینا طاقتور ہو گیا اے، اوہدا اثر و رسوخ ICC چ اینا زیادہ ہو گیا تے دوجے پاسے ICC جیہڑی بین الاقوامی کرکٹ باڈی اے، اوہ اینی بے بس تے مجبور اے کہ اوہ ایہو جیہے لیگز لئی، کمرشل لیگز لئی کوئی ایسے اصول ضابطے طے نہیں کر پا رہی، جیہدی وجہ توں ٹیسٹ کرکٹ تے ون ڈے کرکٹ، جیہڑی انٹرنیشنل کرکٹ اے، اوہ اوس توں افیکٹ نہ ہوئے۔ لیکن ویکھیا جائے تے آسٹریلیا دی کرکٹ بورڈ دے ولوں کجھ بیانات، کجھ خبراں ایہو جیہیاں وی سامنے آ رہیاں سن کہ اوہناں فیوچر دے وچ، مستقبل دے وچ آہ جیہڑیاں کھلاڑیاں دی اپنیاں من مرضیاں نیں، اوہناں نوں کنٹرول کرن لئی کوئی لائحہ عمل بنان دے اتے سوچ رہے نیں کہ کوئی ایہو جیہے ضابطہ اخلاق لاگو کیتا جائے آسٹریلین کرکٹ بورڈ دے وچ کہ جیہڑے کھلاڑی نیں اوہ لیگز توں دور رہن، اوہ جیہڑی اوہناں دی نیشنل تے قومی ڈیوٹی اوہنوں لیگز دے اتے ترجیح دین تے جدوں اوہناں نوں بورڈ ولوں NOC ملے، ویل ملے تے فیر اوہ کمرشل لیگز دے وچ حصہ لے سکن جی۔ تاں جعفر صاحب، اسیں دنیا بھر وچ ویکھیا کہ لوکاں دا رجحان زیادہ نا IPL وچ نظر آ رہیا۔ نکولس پوران دی گل کریے، میرے بڑے پسندیدہ بیٹر سیگے، 29 سال دی عمر وچ اوہناں نے ریٹائرمنٹ حاصل کیتی۔ فیر کلاسن دی گل کریے، غالباً 33 سال اوہناں دی عمر سیگی، لیکن وجہ ایہی سیگی کہ اوہناں دی حکومت NOC جاری نہیں کردی IPL واسطے، تاں اوہناں نے غصے وچ آ کے ریٹائرمنٹ لے لئی۔ تے ایہہ جیویں تسیں گل کر رہے، جدوں دا جے شاہ آیا، ایہدی کوشش ایہی ہے کہ لوک زیادہ IPL ول جان، اپنی کرکٹ اپنے ملک ولوں نہ کھیڈن، تے ایہہ کرکٹ واسطے کنا نقصان دہ؟ دیکھیے جی، پہلے تے جے انٹرنیشنل کرکٹ توں کھلاڑی صرف ایس لئی ریٹائرمنٹ دا اعلان کرے گا کہ اس توں بعد اوہ جا کے NOC تے اپنے بورڈ دی جیہڑیاں پابندیاں نیں اوہناں دیاں فکراں توں آزاد ہو کے کسے ملک دی کمرشل لیگ دے وچ حصہ لے سکے، تے نو ڈاؤٹ ہے جیہڑی کھیڈ دی روح ہے اوہدے منافی ہے۔ بالکل۔ اصل کھیڈ دا جیہڑا مقصد ہے اوہ ختم ہو جاندا جدوں کھلاڑیاں نے ہر چیز روپے پیسے نوں ہی بنا لینا۔ تے ایہہ جیہڑے فیصلے نیں، IPL کھیڈن دا جیہڑا دلکشی اوہ صرف اس پیسے تے اس فیم دی وجہ توں ہے جیہڑی اوہناں نوں اوہدے چ حاصل ہوندی ہے۔ تے جدوں فیر قومی ٹیم ولوں کھیڈن دی واری آندی ہے تے اوہ جدوں اپنی ٹیم توں زیادہ پریفر ایہو جیہیاں لیگز نوں کردے نیں تے اوہ ملک، اوہ بورڈ سوچی پے جاندا ہے کہ ہن کی کیتا جائے، تے NOC جاری نہیں کردا۔ ایہدے وچ جیہڑے کھلاڑیاں دے معاہدے نیں، نہ صرف اوہ اوہناں فرنچائز مالکاں لئی بلکہ اس توں علاوہ جیہڑے برانڈز دے نال تشہیرات دے معاہدے اوہناں کیتے ہوندے نیں، اوہدے تے وی نقصان پیندا ہے۔ ایسے چیز نوں قابو پاؤن لئی آسٹریلیا نے اپنے جیہڑے کھلاڑی نیں، اوہناں دے مختلف کیٹیگریز بنا کے اوہناں نوں جیہڑے معاہدے نیں، اوہناں دے اوہناں دیاں قیمتاں تے اوہناں دیاں فیساں ودھا دتیاں نیں تے 12 ملین آسٹریلوی ڈالرز دا معاہدہ اوہناں نے اپنے پیٹ کمنز، جیہڑا اوہناں دے ٹیسٹ تے ون ڈے ٹیم دے کپتان نیں، اوہناں نوں آفر وی کیتا ہے۔ تے ایہدے اتے ICC دا ہی بیسک رول ہے کہ ICC اس چیز دے اتے کوئی نہ کوئی اچھا تے بہترین لائحہ عمل بنائے، جیہڑے تمام اوہدے نال جیہڑے منسلک بورڈ نیں، اوہ اوہدے وی پابند ہون۔ اگر انج نہیں ہوئے گا تاں اسیں ویکھدے رہاں گے کہ جیویں تسیں پورن دی گل کیتی تے نال تسیں ہنری کلاسن دی کیتی۔ بالکل۔ دیکھیا جائے تے انٹرنیشنل کرکٹ دے بہت وڈے انٹرٹینر نیں۔ ایہناں دا بلے جدوں رنز اگلنا شروع کردے نیں تے جیہڑے سامنے والے بالرز نیں، اوہ بے تحاشا مشکلات دا شکار ہوندے نیں۔ جدوں ایہو جیہے کھلاڑی انٹرنیشنل کرکٹ نوں خیر باد کہہ کے کمرشل لیگز ول جان گے، فرنچائز کرکٹ ول جان گے، تے جیہڑی انٹرنیشنل کرکٹ ہے، بین الاقوامی کرکٹ ہے، اوہ اپنا رنگ وی کھو دے گی تے شائقین دا وی اوہدے وچ جیہڑی دلچسپی اوہ گھٹ ہو جائے گی تے فیر ایسے طرح ہی کمرشل لیگز اگے آن گے۔ بالکل۔ جدوں کمرشل لیگز زیادہ ہون گے، فیر جوا تے میچ فکسنگ دے واقعات تے اوہدے نال جیہڑے تسیں ویکھیا ہوئے گا کہ IPL دے نال کئی تنازعات ایس IPL دے سیزن دے وچ کھڑے ہوئے نیں تے خبراں دی زینت بن رہے نیں۔ بالکل۔ اوہ فیر انج ہی سر چکن گے تے فیر کھیڈ کھیڈ چوں نکل کے کاروبار تے پیسہ کمان دا ذریعہ بن جائے گی۔ بالکل، اپنے ملک ولوں کھیڈنا پسند نہیں کردے۔ اج کل جنے وی وڈے کھلاڑی ویکھیے، پیسے نوں زیادہ ترجیح دیندے نیں کہ چلو سال وچ دو تن لیگاں کھیڈ لئیے تے دیہاڑی چنگی بھلی لا لئیے۔ تے جعفر صاحب، شارٹ کمنٹ کرنا ہے، آسٹریلیا دا دورہ کنا پاکستان واسطے چیلنجنگ ہوئے گا؟ ظاہر جی گل ہے، پچھلے واری اسیں آسٹریلیا نوں 3-0 توں ہراتا سیگا، پہلی واری بیٹنگ کر کے اسیں۔ تے ہن جیہڑا اسیں لبوشین دی گل کریے یا فیر آرون ہارڈی دی، اوہناں تاں پاکستان دی پچ نال ہم آہنگ وی ہو گئے نیں، تے چیلنجنگ تے ہوئے گا ایہہ ٹور؟ جی بالکل، پاکستان لئی ایہہ ٹور ایس لئی وی چیلنجنگ ہوئے گا کہ ایس توں بعد صرف اک سہ فریقی سیریز ہوئے گی ورلڈ کپ توں پہلے، جیہڑی اسیں ایس سال کھیڈاں گے، جیہڑی اکتوبر تے نومبر چ ہوئے گی۔ کیونکہ آسٹریلیا دے بہت سارے جیہڑے مین کرکٹر نیں اوہ نہیں آ رہے تے اوہناں دے جیہڑے B تے C category دے کجھ کھلاڑی نیں ایس ٹیم چ ہون گے تے جیہدی وجہ توں ٹیم بیلنس ہو جائے گی۔ پاکستان تے آسٹریلیا دا مقابلہ کانٹے دا رہن دی توقع ہے۔ لیکن جیہڑی تسیں گل لبوشین تے دوجے کرکٹرز دی کیتی، جیہڑے پاکستان دی کنڈیشنز دے نال ہم آہنگ ہو گئے نیں، تے ویکھیا جائے تے ایس سیریز دے میچ وی راولپنڈی تے لاہور دیاں پچاں تے ہونے نیں، جتھے IPL دے میچ وی ہوئے نیں، تے یقیناً اوہ پاکستانی بالراں لئی پاکستان دی کنڈیشنز دے وچ مشکلات کھڑی کر سکدے نیں۔ بالکل جی، گڈ لک کہندے اسیں پاکستان ٹیم نوں۔ ہجے تے بنگلہ دیش دے خلاف چیلنج ہے، ویکھدے ہاں جی کی بندا ہے ٹیم دا۔ بہت بہت شکریہ جعفر صاحب تہاڈے وقت دا۔ ایتھے فی الحال اک بریک لیندے ہاں، بریک توں بعد واپس حاضر ہاں۔ بریک توں بعد خوش آمدید۔ پاکستان تے بنگلہ دیش the test match جاری ہے تے خصوصی طور تے بنگلہ دیش دی ٹیم بڑے بہتر انداز نال پرفارم کر رہی ہے۔ 300 پلس رنز ہو چکے ہیں۔ شانتو، تہانوں پتہ ہے، سنچری کر کے آؤٹ ہو چکا ہے۔ فیر مومن الحق نے وی جس انداز نال بلہ چلایا، 91 رنز اوہناں نے بنائے نیں تے پاکستانی بولرز فی الحال گھبرائے نظر آ رہے ہیں۔ شاہین وی اک وکٹ لے سکے نیں۔ عباس دی گل کریے، نعمان یا فیر حسن علی دی۔ اچھا، حامد صاحب، ایہہ دسو کنا چیلنجنگ ہوئے گا پاکستان واسطے؟ بنگلہ دیش دی ٹیم جس انداز نال پرفارم کردی پئی ہے، شانتو دی وی سنچری آئی ہے، چنگا نہ ہوندا اسیں پہلاں ٹاس جت کے بیٹنگ کر لیندے؟ پاکستان نے چار تن فاسٹ بولر دے نال گئے نیں۔ خالد علی نوں وی، خالد خان نوں وی نہیں کھڈایا، نعمان علی نوں کھڈایا۔ تے نظر آ رہیا سی کہ پاکستان جیہڑا ٹاس جت کے بولنگ کر رہیا تے بولنگ دا فیصلہ اچھا ہوئے گا، لیکن ساڈی بولنگ جیہڑی سی اوہ اوداں نہیں ہو سکی جداں گرین ٹاپ وکٹ دے اتے سٹارٹ تے دو چار وکٹاں مل جان۔ دو وکٹاں اسیں لے لئیاں، چار پنج وکٹاں لے لیندے تے اسیں میچ تے قابو کر سکدے سی۔ لیکن جیہڑے مومن الحق تے نجم الحسن شانتو نے اننگ کھیلی، اوہ بڑی زبردست سی، بڑی زبردست پارٹنرشپ کیتی اوہناں نے۔ بنگلہ دیش ٹیم نوں سٹینڈ دتا۔ اوہدے بعد مشفیق الرحمن تے لٹن داس وکٹ تے موجود نیں۔ نجم الحسن شانتو دی 101 رن دی اننگ سی، بڑی زبردست اوہناں نے بیلنس اننگ کھیلی اپنی ٹیم واسطے۔ اوہدے نال پورا پورا ساتھ دتا مومن الحق نے تے اوہناں نے 91 رن بنائے۔ ساڈے بولرز دی گل کریے تے شاہین شاہ آفریدی نے 19 اوور کیتے نیں، ہلے تک اوہناں نے 67 رن پائے تے اک وکٹ حاصل کر سکے۔ محمد عباس دی گل کریے، اوہ اچھے اکنامیکل بالر رہندے نیں، لیکن اج اوہناں نوں وکٹ نہیں ملی۔ اوہناں نے 22 اوور کرائے، 51 رن پائے اوہناں نوں، اک وکٹ اوہناں نے حاصل کیتی۔ حسن علی نوں کھڈایا گیا اج ٹیسٹ میچ۔ حسن علی نے 18 اوور کیتے، 54 رن اوہناں نوں لگے تے اوہناں نے صرف اک وکٹ حاصل کیتی۔ سلمان علی آغا نے وی 6 اوور کیتے، 20 اوور نعمان علی نے کیتے۔ نعمان علی نوں 20 اووراں چ صرف اک وکٹ ملی، اوہنے 80 رن کھادے تے ہلے تک تے ایہی نظر آ رہیا، جیہڑی گیند گرین ٹاپ وکٹ نظر آ رہی سی، اوہدا رزلٹ اوداں پاکستان نوں نہیں ملیا جداں پاکستان نے ٹاس جت کے جیہڑا ہے اوہ بولنگ دا فیصلہ کیتا سی، کیونکہ بیٹنگ جیہڑی ہے اوہ بنگلہ دیش دی بڑی زبردست جا رہی ہے۔ بنگلہ دیش نے ہلے تک 301 رن بنا لئے نیں چار وکٹاں دے نقصان تے۔ بالکل، تسیں سمجھدے ہو شاہین شاہ آفریدی جگہ اج خرم شہزاد نوں کھیڈنا چاہیدا، کیونکہ 130 پلس توں زیادہ اوہناں کول بال وی نہیں ہو رہیا، سلوور بال دور دی گل ہے تے اوہ عجیب و غریب وی نظر آ رہے نیں، اوہناں دے اج انٹینٹ وی نظر نہیں آ رہی۔ تے ساجد خان بارے کی تہاڈا خیال ہے؟ ایہہ وی شائقین کہہ رہے نیں کہ سانوں ضرورت سیگی نعمان دے نال، اک چنگا اضافہ ہو جاندا سپننگ وچ ساڈا۔ جی بالکل ضرورت سی۔ ساجد خان جیہے بولر نوں تسیں صرف ٹیسٹ واسطے رکھیا تے فیر ہن ٹیسٹ سپیشلسٹ جیہڑے سپنر نوں تسیں باہر بٹھا کے دوجے کسے فاسٹ بولر نوں کھڈا رہے ہو تے ایہہ تاں بالکل ہی زیادتی ہے، کیونکہ ساجد خان جدوں وی تسیں دیکھدے ہو اگریسولی بولنگ کردے نیں، اوہناں دے سکور تاں اوہناں نوں لگدے لیکن اوہ وکٹ ضرور لے کے دیندے۔ جدوں پاکستانی ٹیم نوں ٹیسٹ میچ وچ ضرورت پئی ہے، ساجد خان نے وکٹاں لے کے دتیاں نیں تے پاکستان نوں میچ جتوائے نیں۔ ہن ساجد اک اینڈ توں نعمان علی بولنگ اچھی کر رہے نیں، دوسرے اینڈ توں ساڈے اگر فاسٹ بولر نوں سکور لگ رہے نیں تے اوہ بنگلہ دیش دے اتے پریشر نہیں پا پا رہیا جداں اوہ پریشر پانا چاہیدا چاہ رہیا سی۔ اسے طرح خرم شہزاد نوں دیکھ لو، خرم شہزاد بڑے زبردست بولر نیں، بڑے زبردست انٹینٹ نال بولنگ کردے نیں۔ اوہناں دے ٹیسٹ میچز، اوہناں دے ڈومیسٹک کیریئر دیکھ لو، بڑی زبردست بولنگ کیتی ہے۔ تے خرم شہزاد نوں چانس نہیں دتا جا رہیا پراپرلی، جداں اوہناں نوں چانس دینا چاہیدا ہے۔ تسیں دیکھ لو، شاہین شاہ آفریدی دے اوور نیں، شاہین شاہ آفریدی نوں اوور they score بہت زیادہ لگے، لیکن نہ ہی اوہناں دی بال وچ ردم نظر آ رہیا ہے، نہ ہی اوہناں دی پیس نظر آ رہی، جداں اوہ پیس نال گیم کردے ہوندے سی۔ صرف اک وکٹ اوہناں نے لئی ہے، لیکن حسن علی نوں تسیں کھڈا لیا، خرم شہزاد نوں نہیں کھڈایا، جیہڑے اچھے پیس نال انٹینٹ نال بولنگ کردے نیں۔ خرم شہزاد دی پیس جیہڑی ہے اوہ شاہین تے حسن علی کول دوناں کول زیادہ ہے، کیونکہ اوہ اچھی گینداں کردے نیں، لائن لینتھ نال کردے نیں، اوہناں نوں وکٹاں وی ملدیاں نیں۔ اج ایہی چیز نظر آ رہی ہے کہ پاکستانی بولر دی پٹائی ہو رہی ہے۔ ہن 80، 85، 86 اوور دے 300 سکور ہو چکے نیں، اوہناں دے صرف چار وکٹاں گرے نیں۔ نظر ایہی آ رہیا کہ جیہڑا بنگلہ دیش دی ٹیم ہے، 450، 500 سکور کرے گی۔ اوہدے بعد پاکستان واسطے چیزنگ تھوڑی مشکل، فرسٹ اننگ ہی مشکل ہو جائے گی، کیونکہ بابر اعظم وی ہے نہیں۔ بابر اعظم انجرڈ ہو گئے سی، جو اوہناں نوں باہر بٹھا دتا گیا پہلے ٹیسٹ میچ توں۔ تے پاکستان نے دو نویں منڈیاں نوں چانس دتے نیں، اویس ضیاء نوں تے ایہدے علاوہ عبداللہ فضل نوں۔ تے دیکھدے ہاں اوہ کداں پرفارم کردے نیں، کیونکہ جیہڑی بنگلہ دیش دی بولنگ لائن ہے اوہ بڑی زبردست، اوہناں دی پیس بیٹری بڑی زبردست ہے، پیس بولر بہت اچھے نیں۔ ناہید رانا وی دیکھ لو، بڑی زبردست پیس ہے، باسط وی اوہناں کول اچھا ہے، شریف الحسن جیہڑے نیں اوہ اچھے نیں، تے اوہناں کول بولر بڑے زبردست نیں۔ لیکن ہن دیکھنا ہے، کل جداں شان مسعود نوں سوال کیتا گیا سی کہ تسیں کیویں دیکھدے ہو کہ گرین ٹاپ وکٹ ہے، کداں ٹیم نوں لے کے آؤ گے، بنگلہ دیش ٹیم دے بولر نوں کداں دیکھدے نیں؟ تے اوہناں نے وی ایہی کہیا سی بنگلہ دیشی جیہڑے بولرز نیں اوہ بڑے زبردست نیں، اپنی اوہ کنڈیشنز دے مطابق بڑی اچھی گینداں کردے نیں۔ اسیں لیکن تیاری کر کے آئے ہاں، اسیں کوشش کراں گے کہ بنگلہ دیش نوں بنگلہ دیش ہرائیے۔ لیکن ایہہ جیہڑا ٹیسٹ میچ نظر آ رہیا ہے، بڑا ٹف ہوندا جا رہیا ہے پاکستان ٹیم واسطے۔ تے شان مسعود واسطے کنا امتحان ہون والا ہے، کیونکہ ملتان سلطان دے بطور وائس کیپٹن بڑا اچھا پرفارم کر چکے نیں پی ایس ایل وچ، تے اپنی اوہ جیہڑی پرفارمنس نا تسلسل اگے لے کے جانا ٹیسٹ کرکٹ وچ، ایہہ چیلنجنگ تے ہوئے گا اوہناں واسطے وی۔ دیکھو جی، اگر تہاڈے ٹاپ آرڈر پرفارم نہیں کردا، فیر شان مسعود اتے پریشر آئے گا، تے پریشر جیہڑا پرفارم کرنا اوہ کافی مشکل ہو جائے گا۔ شان مسعود جداں بڑے انٹینٹ نظر آ رہے نیں، بڑی زبردست اوہناں نے پی ایس ایل وچ بیٹنگ کیتی ملتان سلطان واسطے، تے اوہ خود تاں بیٹنگ کر لیندے نیں، لیکن دوسرے اینڈ توں کوئی سنبھالن والا بیٹسمین ہوئے گا تاں سکور بنے گا، کیونکہ ٹیسٹ میچ لمبی پارٹنرشپ چاہیدیاں ہوندیاں نیں۔ ہلے تک ایہہ نظر نہیں، دو منڈے نویں نوں چانس دتا گیا، دیکھدے ہاں اوہ کی پرفارم کردے نیں، اویس ضیاء ہووے یا عبداللہ فضل ہووے۔ اگر اوہ دوناں چوں اک وی پرفارم کردا، فیر شان مسعود نال اننگ بلڈ کردا، فیر تاں شان مسعود بڑا سکور کرن گے۔ لیکن اگر شان مسعود نوں دوسرے اینڈ توں کسے نے ساتھ نہیں دتا، تے فیر شان مسعود خود وی پریشرائز ہون گے، باقی ٹیم نوں پریشرائز کرن گے۔ لیکن شان مسعود دا انٹینٹ ایہی ہے کہ لمبا سکور کریے، سکور نوں بیلنس کریے، کیونکہ کل جدوں اوہناں دی پریس کانفرنس سی، بڑے کانفیڈنس نظر آ رہے سی۔ اسیں اگر ٹاس جتاں گے تے بولنگ کراں گے، بولنگ دے بعد اچھی کوشش کراں گے بنگلہ دیش نوں گھٹ توں گھٹ سکور تے آؤٹ کریے، لیکن ہلے تک تے جیہڑا بنگلہ دیشی بیٹسمین نظر آ رہے نیں، اوہ پاکستانی بولرز کول آؤٹ ہوندے ہوئے نظر نہیں آ رہے۔ بالکل، 2024 وچ سانوں یاد ہے کہ بنگلہ دیش توں اسیں ون سائیڈڈ سیریز ہارے سیگے، اوہ زخم اجے وی تازہ نیں تے کل اوہناں دے کوچ نے وی کہہ تا ہے کہ اسیں نویں ہسٹری فیر کریئیٹ کراں گے، جیویں اسیں 2024 وچ اک ہسٹری بنائی سی۔ بہرحال جی، گڈ لک کہندے آں، امید کردے آں منڈے اچھا پرفارم کرن گے، سانوں وی خوشی دین گے تے اسیں وی بنگلہ دیش کولوں جتاں گے۔ بہت بہت شکریہ عامر صاحب تہاڈے وقت دا۔ ایہہ سارے موضوعات سن جنہاں اتے اسیں چانن پایا۔ مینوں دیو اجازت، اللہ حافظ ناصر۔